او دل کردہ صفت کراں اس پیر دی، او دل کردہ صفت کراں اس پیر دی، جس دی انگل یارو چان چیر دی۔ پھر کہو سبحان اللہ۔ میں نے پتہ لگ گیا رحمانیہ والے بڑے بول دینے، آج پتہ لگنا کنہ کو بول دیو، کہو ہاں سبحان اللہ۔ اوہ دل کردہ صفت کراں اس پیر دی، جس دی انگل یارو چان چیر دی۔ اوہ ایڈا نبی سونا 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 با کمال دے، دنیا دے ویچ جی دی نہیں مثال جے۔ اور 14ویں دے چان پامیں لکھاں ہونے خاں، 14ویں دے چان پامیں لکھاں ہونے خاں، ایک پاسے ساڑھے نبی پاک دی کھلونے خاں، اور روشنی چنہ دی کٹھی ہووے خون نو، پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو، پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو۔ اور درمیانہ قدو ہے سی نبی پاک دا، درمیانہ قدو ہے سی نبی پاک دا، مجلساں چو اچھا دوروں سی سے آپ دا، وہ سونی جی پہچان ہے سی نبی سردار دی، دوروں ویکھیاں سی صورت بھی چمکا مار دی۔ میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلبِ اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ مین مائک ہے جی، مین مائک ہے تو
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल खासिरीन। रब्बना आतिना फिद दुनिया
حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشکروا لی ولا تکفرون کر خور تو ہتھ دیاں انگلیاں تے کر خور تو ہتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا دا او ایویں فرق ہے ساری دنیا دا کوئی جابر کوئی مجبور کوئی ترسیا تن دیاں کپڑیاں نو کوئی کھا کھا کے مغرور پر ایک گل یاد رکھیا جے پر ایک گل فیصلہ بادیا پر ایک گل یاد رکھیا جے ایک دن مرنا ضرور ہے سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے میرے واسطے بڑے ہی سعادت دے لمحات نے کہ میں خطیب پاکستان استاد محترم حضرت مولانا حافظ عبداللہ ساجد شیخوپوری حافظہ اللہ تعالی انہاں دی مسند تے کھڑا ہو کے جمعہ پڑھان دا مینوں موقع ملے اور ساڈی اس مسجد دے روح رواں ملک عبدالرشید صاحب دیگر انہاں دی انتظامیہ خالق کائنات سبنا دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور تسی دوست احباب بڑے ہی پیار اور محبت دے نال تشریف لے کے آئے مالک ارض و سما ساڈا آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ آخرت اور ذریعہ نجات بنائے پیارے بھائیو بڑا ہی خوش نصیب انسان ہے جڑا اپنے خالق و مالک تے ہر وقت راضی رہندا اور قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کرتا رہندا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن دا معاملہ اللہ نے بڑا عجیب معاملہ بنایا سونے ہو کیویں فرمایا ایک مومن بندہ
ایک نمازی بندہ، اللہ دے کولو ڈرن والا بندہ، اپنے دل دے اندر خوف خدا اور خشیت الہی رکھن والا بندہ، فرمایا اینو دنیا دے اندر کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، اللہ نہ کرے اندہ پیارا دنیا چھڑ کے چلا جائے یا کاروباری طور تے اینو حالات مشکل نظر آن، فرمایا ایک مومن تے مسلمان بندہ اپنے رب دے گلے اور شکوے بولو کردہ، بولو یار، اپنے رب دے گلے اور شکوے کردہ کیے، قدم قدم تے صبر کردہ، استقامت دا پہاڑ بندہ، تے میرے آقا فرماندے نے صبر اے کردہ، صبر کرن دے بدلے دے اندر کائنات دا رب اپنے اس بندے نو اپنی جنت عطا فرما دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور ایتھے ہی بس نہیں جے، فرمایا ایک مومن، ایک نمازی بندہ، انہوں اللہ دی طرف مال ملے، اللہ نے سونا کاروبار دیتا ہے، اللہ نے سونی اولاد دیتی ہے، آکڑدہ نہیں، غرور تے تکبر نہیں کرتا، اے نہیں آندہ لے جی میرے کو بڑا مال، میرے کو بڑیاں دولتاں، میرے کو بڑا پیسہ، میں کسے نو کی سمجھنا، نانا، فرمایا قدم قدم تے مالک دا شکریہ ادا کردہ ہے، تے میرے آقا فرماندے نے شکریہ اے ادا کردہ ہے، شکریہ ادا کرن دے بدلے دے اندر کائنات دا رب اس بندے نو اپنی جنت عطا فرما دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور یہ ہوئی وجہ کہ میرے آقا پاک علیہ السلام کثرت دے نال دعا فرمایا کردے سی، اسی بھی دعاواں کرنے ہیں، کیوں جی کردے ہو کہ نہیں کردے ہو نا؟ دعاواں کرنے، اللہ ایک دکان ہے دو مل جان، اللہ ایک پلاٹ ہے دو مل جان، منگنا چاہیے کوئی حرج نہیں۔ میں قربان جاواں، میرے آقا اکثر دعا فرمایا کر دے، ربی جعلنی لکا شکارن، اللہ میں نو ہمت اور توفیق عطا فرما کہ سونیا ربا میں قدم قدم تے تیرا شکریہ ادا کردہ جاواں۔ آئیے ہن سمجھیے کہ شکریہ دا معنی کیے، جو ساڈے تے نعمتاں، جو ساڈے تے فراوانیاں، جو ساڈے تے احسانات رب العالمین نے کیتے نے، زبان تو بھی انہاں دا شکریہ ادا کیتا جائے اور دلوں بھی انہاں نعمتاں دا شکریہ ادا کیتا جائے۔ میں قربان جاواں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا بندیا میریاں نعمتاں اینیاں بے شمار نے، اینیاں بے شمار نے، تو گننا چاہیں تے گج کے بولو رب دیاں نعمتاں کوئی گن سکدا؟ اے آسمان رب نے سانو عطا فرمایا، سورج جیسا اعلیٰ سیارہ سانو عطا فرمایا، چاند جیسا اعلیٰ سیارہ سانو عطا فرمایا، پکڑن واسطے ہاتھ عطا فرمائے نے، ویکھن واسطے اکھاں عطا فرمائیاں نے، کوئی تھوڑی نعمت ہے۔ پچھلے دنوں دے اندر تسی پڑھیا ہوئے گا فیس بک تے، شکر گڑھ دے علاقے دے اندر ایک بندے نے امریکہ تو 4 کروڑ روپیہ لگا کے اپنی اکھاں دی پوری الائنمنٹ کروا کے جدو گھر آیا پٹی کھولی، اپنے بیٹے نو کہن لگا ہن تو مینوں نظر آ رہے ہیں۔ بیٹا خوشی دے نال اگے دوڑیا باپ نو ملن واسطے، باپ دا سر تے بچے دا سر آپس دے اندر ٹکرایا، بینائی ضائع ہو گئی ہے، ڈاکٹراں نے کہا ہن بینائی نہیں مل سکتی۔ 4 کروڑ دے اندر ایک پل ویکھے تے کدی سوچیا کر کہ جس رب نے اینیاں نعمتاں عطا کیتیاں نے، اس اکھاں دے نال اسی سارا دن اور ساری رات ویکھنے ہیں، کدی مالک دا شکریہ ادا ہی نہیں کیتا۔ آئیے قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کریے۔ اور میں قربان جاواں، جڑا بندہ خالق کائنات دا شکریہ ادا کردا ہے، اللہ دنیا دے اندر بھی عزتاں تے عظمتاں عطا فرما دیندے نے۔ نہ یقین آئے، پارا 16واں جے، سورت دا نام سورہ کہف جے، اللہ ذوالجلال والاکرام نے 2 بندیاں دا تذکرہ فرمایا،
ایک بندے کو مال بڑا ہے، دولتاں بڑیاں نے، انہیں آکڑاں وکھائیاں، انہیں مالک دی ناشکری کیتی، اللہ ذوالجلال والاکرام نے مال سمیت انہوں دنیا دے اندر ذلیل اور تباہ فرما دیتا ہے۔ اور دوسرے نمبر تے مال تھوڑا ہے غریب ہے ماڑا ہے، لیکن قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کرنے والا ہے۔ خالق کائنات نے اس انسان دا تذکرہ رہندی دنیا تک اپنے قرآن مجید دے اندر شامل فرما دیتا ہے۔ تو آئیے قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کریے۔ گال لکھی کتھے آ؟ اللہ ذوالجلال والاکرام دا قرآن جے، پارہ 13واں جے، تے سورت دا نام سورہ ابراہیم جے۔ سناما قرآن؟ کیوں جی سناما؟ آؤ ذرا خالق کائنات دا قرآن سن دے جانا۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اور پتہ کی اعلان فرمایا؟ مولا فرماندے نے فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، دنیا کائنات دے لوگوں، میں رب العالمین نے فیصلہ فرما دیتا ہے، میں رب العالمین نے آرڈیننس جاری فرما دیتا ہے، میں رب العالمین نے فیصلہ فرما دیتا ہے۔ رباب کیڑا فیصلہ جڑا تسی سنایا تے فرمایا؟ اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، او میرے او بندیو اگر قدم قدم تے میرا شکریہ ادا کرو گے، اللہ نے مال دیتا تے اپنے اللہ دا شکریہ ادا کر دے، اللہ نے سونا کاروبار دیتا تے میاں قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کر دے۔ اوے میرے مالک نے اولاد دی نعمت نال مالا مال کیتا تے قدم قدم تے اپنے اللہ دا شکریہ ادا کر دے۔ اللہ فرماندے نے لَأَزِيدَنَّكُمْ او میرے او بندے او قدم قدم تے شکریہ ادا کرنا تہاڈا کم ہے۔ میں کائنات دا رب تانوں اپنیاں برکتاں تے رحمتاں دے نال اور مالا مال کردا جاواں گا۔ میں کائنات دا رب تہاڈے تے اپنیاں برکتاں تے رحمتاں دیاں فراوانیاں کردا جاواں گا۔ او آؤ فیصلہ بادیو اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا ایک اور مقام سناواں۔ اے سنیے 13واں پارہ 14ویں پارے دندر بھی لے جاواں۔ اللہ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، ترجمہ نوٹ کرنا۔ اللہ فرماندے نے واللہ اخرجکم من بطون امہاتکم، اور دنیا کائنات دے لوگوں، میں رب العالمین نے تہانوں دنیا تے پیدا فرمایا، میں تہانوں ماں دے پیٹ اندروں باہر نکالیا۔ لا تعلمون شیئا، اللہ فرماندے نے تسی کچھ نہیں جان دے سو، حتیٰ کہ بچہ دنیا تے پیدا ہویا اینو اے بھی نہیں پتا میری ماں کیڑی ہے تے میرا باپ کیڑا ہے۔ اوے آن والے نو پتا نہیں میں پاکستان دے اندر پیدا ہویا یا میں انگلستان دے اندر پیدا ہویا، میں مسلمانہ دے گھر پیدا ہویا یا میں غیر مسلمان دے گھر پیدا ہویا۔ اوے آن والے نو پتا نہیں میں نو پیاس لگی ہے تے میں پانی کیویں پینا، میں نو بھوک لگی ہے تے میں کھانا کیویں منگنا۔ آسمانہ تو بڑا پیارا پیغام آ جاندا ہے، اے میرے بندے، اے میرے بندے، رونا تیرا کم ہے، تیری ماں دے ذریعے تینو جناب تازہ خوراک پہنچانا میں کائنات دے رب دا کم ہے۔
تے اللہ فرماندے نے لا تعلمون شیئا اے بندیا اے میں ساریاں چیزاں تینوں عطا فرما دیتیاں تے سکھلا دیتیاں اوے بطن ماں دے اندر وی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری اوے کنے تینوں اوتھے رزق سی پہنچایا ہنیرے او باہر سلامت لے آیا تے کدے حکم دے نال فیصلہ بادیا کدے حکم دے نال دس جیندہ رہو جدو دند نہیں سی تے دودھ پیندہ رہو کنے تینو چلنا تے رڑنا سکھایا تو احسان او دے دکی مل پایا تے کدی کلا بے کے سوچیا کر اوے لڑی تیرے دندان دی کنے پروتی جنہ دے منہ ہے او تے بولو کو سبحان اللہ اوے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑے نیم اے اکھیاں چموتی اوے متھا چن ورغا تے تلوار ابرو کنے تراشے نخمدار ابرو ذرا غور کر کے مینوں دس میاں اے زباں بولنے لئی کنے دیتی میاں اللہ فرماندے نے لا تعلمون شیئا اے بندیا اے میں ساریاں چیزاں تینوں عطا فرمائیاں تے سکھلا دیتیاں اگلی گل وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ اللہ فرماندے نے میں تینوں ویکھن واسطے اکھاں عطا فرمائیاں میں تینوں سنن واسطے کان عطا فرمائے وَالْأَفْئِدَةَ فرمایا میں تینوں سوچن تے سمجھن واسطے دل تے دماغ عطا فرمایا اے عرشاں والے ربا انیاں نعمتاں عطا کیتیاں دے اللہ کہنا کی چاہندے ہو اللہ فرماندے نے لَعَلَّكُمْ تشکرون او میرے او بندیو میں تہاڈے تے اینیاں نعمتاں تاں کیتیاں نے تاکہ قدم قدم تے تسی اپنے اللہ دا شکریہ ادا کر دے جاؤ تے اللہ دے قرآن دا پہلا مقام لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ فرمایا اگر میریاں نعمتاں دی شکری کریں گا قدم قدم تے شکریہ ادا کریں گا تے پھر میں تینوں اپنیاں برکتاں دے نال اور مالا مال کردا جاواں گا آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام پارا پنجواں نکل آیا تے اللہ فرمان دے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم و آمنتم وکان اللہ شاکرا علیما اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا ما یفعل اللہ بعذابکم او میرے او بندیوں میں تہانوں عذاب نہیں دینا چاہتا گھج کے بولے آجے رب اپنے بندیاں نو عذاب دینا چاہتے بولو رب اپنے بندیاں نو عذاب نہیں دینا چاہتے اللہ تسی کی چاہتے ہو اللہ فرماندے نے ان شکرتم و آمنتم اے میرے او بندیوں قدم قدم تے میرا شکریہ ادا کر دے جاؤ میں کائنات دا رب تانوں اپنے عذاب کولو بچا لواں گا تے میاں میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک ماں اپنے بچے نال بڑا پیار تے محبت کر دیئے دعا کرو جنہ دے ماں پہ بیمار نے اللہ تندرستی عطا فرما دے میرے آقا فرماتے نے ایک ماں اپنے بچے نال بڑا پیار تے محبت کر دیئے حتیٰ کہ بچے دے پیر دے اندر کانٹا لگ جائے اور میاں بچے دے پیر دے اندر کنڈا لگ جائے تے اینی کو بھی تکلیف ماں برداشت کر دی
کر دی نہیں کر دی تے او رب العالمین جیڑا کئیاں ماما نالو زیادہ میرے تے تیرے نال پیار کرنا والا یارو کیویں مینوں تے تینوں جہنم دے اندر سٹے گا کائنات دا رب تے آپ آوازاں لگا لگا کے آندا لئن شکرتم لازیدنکم او میرے او بندیو قدم قدم تے میرا شکریہ ادا کر دے جاؤ تاکہ میں تانوں اپنے عذاب کو لو بچا لواں آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سناواں تاکہ تسلی بھی ہو جائے اور تشفی بھی ہو جائے میاں میں کوئی اپنی بات نہیں سنانا آیا میں کوئی اپنے وڈیرے دی بات نہیں سنانا آیا میں اے نہیں کہاں گا کہ فلاں مولوی نو چھڑ دیو اور فلاں مولوی نو پھڑ لو فلاں پیر نو چھڑ دیو اور فلاں پیر نو پھڑ لو نا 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 میں جدو تہانوں سناواں گا اللہ دے قرآن دا پیغام سناواں گا اور آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او دل کردہ صفت کراں اس پیر دی او دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی پھر کہو سبحان اللہ میں پتہ لگ گیا رحمانیہ والے بڑے بول دے نے آج پتہ لگنا کنہ کو بول دیو کہو ہاں سبحان اللہ او دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی او ایڈا نبی سونا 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 با کمال دے دنیا دے وچ جی دی نہیں مثال جے اور 14ویں دے چان پاویں لکھاں ہونے خاں 14ویں دے چان پاویں لکھاں ہونے خاں ایک پاسے ساڈے نبی پاک جی کھلونے خاں اور روشنی چنا دی کٹھی ہووے کون نو پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو اور درمیانہ قد ہے سی نبی پاک دا درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں چو اچھا دوروں سی سے آپ دا او سونی جی پہچان ہے سی نبی سردار دی دوروں ویکھیاں سی صورت بھی چمکا مار دی میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا پارا 19واں جے تے اللہ فرمان دینے والا قد آتینا داود و سلیمان علما وقال الحمد للہ الذی فضلنا علی کثیر من عباده المؤمنین ووارث سلیمان داود وقال یا ایها الناس علمنا منطق الطیر وأوتینا من کل شیء ان هذا لهو الفضل المبین وحشر لسلیمان جنوده من الجن والانس والطیر فهم یوزعون حتی اذا اتوا على واد النمل قالت نملة یا ایها النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنوده وهم لا یشعرون فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين اللہ جنہیں آئے نے ساڑھے ساریاں دے سینے اپنے قرآن دے نور نال اللہ منور بھی فرما دے اللہ معطر بھی فرما دے
اللہ اللہ ترجمہ سننا اللہ فرمان دینے والا قد آتینا داود و سلیمان علمان فرمایا اسی اپنے نبی جناب داود علیہ السلام تے اینا دے بیٹے جناب سلیمان علیہ السلام اینا نو نبوت عطا فرمائی جناب نبوت عطا فرمائی تے علم عطا فرمایا یار دنیا دا بھی نظام میں کوئی آپ سکول ٹیچر ہوئے اگو بیٹا بھی سکول ٹیچر بن جائے لوگ فخر نہ دس دینے یار خود جناب فلاں خود بھی سکول ٹیچر اگو بیٹا بھی سکول ٹیچر بن گیا کوئی خود پولیس ملازم ہوئے اگو بیٹا بھی پولیس ملازم بن جائے لوگ فخر نہ دس دینے کوئی خود قاری قرآن ہوئے اگو بیٹا بھی قاری قرآن بن جائے لوگ فخر نہ دس دینے واہ اللہ میں تیری قربان جاواں تیریاں عظمتاں تو تیریاں قدرتاں تو او میاں باپ بھی رب دا نبی ہے تے اللہ نے بیٹے نو بھی اپنا نبی تے اپنا رسول بنا لیا ہے حضرت جناب سلیمان علیہ السلام تے پتہ کی آندے نے وقال الحمدللہ الذی اے عرشاں ربا اللہ تسی سانو نبوت عطا فرمائی تسی سانو علم عطا فرمایا اللہ ان دے اندر میرا کوئی کمال نہیں اللہ سارا کمال ہے تے تیری رحمت دا کمال ہے اور فیصلہ بادیاں تے تاج کلونی دی رحمانیاں مسجد دے اندر آن والے یار اللہ کوئی نعمت عطا فرما دے وے تے سونیا آکڑیا نہ کر اللہ بلندیاں عطا فرما دے وے تے تیری تون اندر شریعہ نہیں آنا چاہیے اللہ بینک بیلنس عطا فرما دے وے اللہ کوٹھیاں گڑیاں تے کار تے مربع عطا فرما دے وے اور میرا مالک گاڑ تے گاڑیاں عطا فرما دے وے تے یار غرور تے تکبر نہ کریا کر کیڑی گل دا مان کرنا او کیڑی گل دا غرور تے تکبر کرنا او اللہ ذوالجلال والاکرام دی قسم اے تیری جوانی دا شباب ہمیشہ تیری نہ رہنا اینا تیرے ڈولیاں تے اندر طاقتاں ہمیشہ تیری نہ رہن گیاں تیرے کنا دی سنوائی ہمیشہ تنی نہ رہ گی تیری زبان دی گویائی ہمیشہ تنی نہ رہ گی ایک وقت آئے گا سونے تیری میری جوانی دا شباب ٹل جائے گا ایسے چاند جیسے چہرے تے جناب داغ تے سیائیاں بن جان گیاں تیرے جسم دا ماس لٹک جائے گا تیرے اکھاں دی بنائی سلب کر لی جائے گی جنہ کنا دینا سارا دن فلماں تے ڈرامے دیکھنا ایک وقت آئے گا سونے اینا کنا دی جناب سنوائی سلب کر لی جائے گی اور جنہ اکھاں دے نال سارا دن غیر محرم عورتاں نو تکنا ایک وقت آئے گا اینا اکھاں دی بنائی سلب کر لی جائے گی کادا مان کرنا او نہ کر مان جوانی دا اے زندگی بھولا پانی دا تے جدو ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہندہ حال مندیرہ اے او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا اے تے نوجوانوں گل سنے جے نہ کر ضائع زندگانی نو نیکی تے ورت جوانی نو چھڑ سارے کم شیطانی نو رب رکھا تیرا میرا اے اللہ فرمان دینے والا قد آتینا داود و سلیمان علمان اسی نبی داود نو تے اینا تے بیٹے سلیمان علیہ السلام نو علم تے نبوت تے شان تے عظمت عطا فرمائی تے آندے نے اللہ اندے اندر ساڑا کوئی کمال نہیں اللہ سارا کمال ہے تے تیری رحمت دا کمال ہے تے اللہ دا قرآن آندہ اسی جناب سلیمان علیہ السلام نو جنہ تے بھی انسانہ تے بھی جانوراں تے بھی پرندیاں تے بھی تے درندیاں تے بھی حکمرانی عطا فرمائی تے آکڑے نہیں غرور تے تکبر نہیں کیتا اے نہیں آکے اللہ نے میں نے حکمرانی عطا فرمائی ہے اللہ نے میں نے بادشاہت عطا فرمائی ہے اللہ نے میں نے سلطنت عطا فرمائی ہے نا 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 بلکہ اپنے مالک دے سامنے
سامنے ہاتھ پھیلائے نے اپنے مالک دے سامنے دامن پھیلایا تے آندے نے رب اوزعنی ان اشکر نعمتک اللتی اے عرشاں والے ربا اللہ جیڑیاں تو نعمتاں میرے تے کیتیاں نے اللہ جیڑیاں نعمتاں میرے باپ تے کیتیاں نے اللہ مینوں ہمت عطا فرما اللہ مینوں توفیق عطا فرما کہ اینا نعمتاں دا میں قدم قدم تے شکریہ ادا کردا جاواں او فیصلہ باتیاں پتہ کی لگیا کہ نبی سلیمان نے بھی مینوں تے تینوں پیغام دیتا ہے کہ اللہ کوئی بلند مقام عطا فرما دے وے اللہ اونچا منصب عطا فرما دے وے اللہ محلے تے اندر تے علاقے تے اندر تے معاشرے تے اندر کوئی مقام تے مرتبہ عطا فرما دے وے تے گج کے بولو کی کرنا ہے اپنے اللہ دا شکریہ ادا کرنا ہے بولو کی کرنا ہے اپنے اللہ دا شکریہ ادا کرنا کیوں اللہ فرمان دینے لَإِنَّ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ او میرے او بندے ہو اگر قدم قدم تے میرا شکریہ ادا کرو گے تے میں تانوں اپنیاں برکتاں دے نال تے اپنیاں رحمتاں دے نال مالا مال کردا جاواں گا اور رب اگے سجدے پہ پہ کے رحمانیاں والے اور رب اگے سجدے پہ پہ کے اللہ دے در تے ڈہ ڈہ کے الحمدللہ کہہ کے کر شکر ادائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی تے او مالک سب صداواں دا او مالک سب صداواں دا می بدل گرج ہواواں دا او دکھاں خوشیاں غماں چاواں دا ہے رائی رائی اللہ دی کر شکر ادائی اللہ دی سارے نے پڑھنا کر شکر ادائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی تے میں قربان جاواں کہ خوب بناوندا شکلاں جے کہہ دو سبحان اللہ اوے کیا خوب بناوندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے او دماغ وچ پوندا عقلاں جے او دماغ وچ پوندا عقلاں جے مسجد رحمانیہ بنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی اللہ فرمان دینے لَإِنَّ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِنَّ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ او میرے او بندے ہو اگر قدم قدم تے میرا شکریہ ادا کر دے جاؤ گے تے میں کائنات دا رب تانوں اپنیاں برکتاں دے نال تے اپنیاں رحمتاں دے نال مالا مال کردا جاواں جگاں دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے ساتھی تے پیارے یار سیدنا معاذ ابن جبل کہو رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قریب آئے تے میرے وال ویکھیا جے میرے آقا نے اپنے معاذ نو پکڑیا تے اپنے سینے نہ لگا لیا تے میرے آقا فرمان دے نے اے پیارے معاذ واللہ انی لا احبکا اے پیارے معاذ مینو اللہ دی قسم ہے میں تیرے نال پیار کرنا وا یار میں آج کہنا کہ مینو اپنے نبی نال پیار ہے تسی آندے ہو کہ سانو اپنے نبی نال پیار ہے اج دا مولوی آ کے مینو اپنے نبی نال پیار ہے اج دا پیر آ کے مینو اپنے نبی نال پیار ہے اوے واہ معاذ میں تیری عظمت تو قربان جاواں
جندے نال پیار کر رہے نے تے پوری کائنات دے سردار پیار کر رہے نے سیدنا معاذ ابن جبل نو میرے آقا نے سینے نہ لگایا تے آقا فرماندے نے اے پیارے معاذ میں تیرے نال محبت کرنا وا اور اللہ دی رضا واسطے محبت کرنا وا تے معاذ ایک میری نصیحت تے ایک میری وصیت نوٹ کر کے لے جا جی آقا کی وصیت کرنا چاہتے ہو تے میرے آقا فرماندے نے اے پیارے معاذ ہر نماز تو بعد پڑھیا کر ربی آئینی علی ذکری کا و شکری کا و حسنی عبادتی کا اے میارے پیارے معاذ ہر نماز تو بعد اے ورد وظیفہ پڑھیا کر ان دے دو فائدے ہونگے پہلا فائدہ اللہ ذوالجلال والاکرام تیرے زندگی دے سارے گناہ بھی معاف فرما دیں گے اور دوسرا فائدہ کی ہوئے گا اللہ ذوالجلال والاکرام دی رضا دی خاطر جدو تو ایک کلمے پڑھیں گا اللہ گناہ معاف کر کے تیری طرفوں اللہ دا شکریہ ادا ہو جائے گا پڑھیا کرو ہر نماز تو بعد پڑھیا کرو ربی آئینی علی ذکری کا و شکری کا و حسن عبادتی کا اللہ پڑھن دی توفیق عطا فرما دے میں قربان جاواں او میاں میرے آقا نے صرف شکریہ ادا کرن دا حکم اپنی امت نو نہیں دیتا بلکہ میرے آقا نے اپنے عمل تو بھی ثابت کر کے وخایا میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا اپنے گھر دے اندر تشریف فرمان تے میری اور تہاڈی اما جان ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قریب آئیاں تے آکے کہن لگیاں اللہ دے پیارے پیغمبر جی اللہ دے پاک پیغمبر جی تواڈے تے زندگی دے اللہ نے سارے گناہ معاف فرما دیتے جے نوٹ کریا جے گل اللہ دے پاک پیغمبر جی تواڈے تے اللہ نے زندگی دے سارے گناہ معاف فرما دیتے نے اس دے باوجود اللہ دے پاک پیغمبر جی تسی ساری رات مصلی تے کھڑے رہندے جے تے اپنے اللہ دی عبادتاں کردے رہندے جے اج دے نوجوان دی جوانی گزرے تے ساری رات موبائل چلاندے ہیں گزر جائے اج دے نوجوان دی جوانی گزرے تے ساری رات غیر محرم عورتاں دے نال میاں گلاں کردے ہیں گزر جائے اوے اج دے نوجوان دی جوانی گزرے تے لوگاں دی عزتاں برباد کردے ہیں گزر جائے اج دے بزرگ تے بابے دی جوانی گزرے ساری رات چاواں دے پھٹیاں تے گزر جائے او تیریاں تے میریاں جوانیاں تے زندگیاں گزرن تے فلماں تے ڈرامے ویکھدیاں گزر جان پر میں قربان جاواں میرے آقا دیاں راتاں گزردیاں نے تے مصلی تے گزردیاں نے میرے آقا دیاں راتاں گزردیاں نے تے اپنے اللہ نو مناندیاں گزردیاں نے تے اما جان فرما دیاں نے اے اللہ دے پیارے پیغمبر جی تواڈے بارے تے اللہ نے اعلان فرمایا اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما اے اللہ دے پیارے پیغمبر جی تواڈے تے اللہ نے زندگی دے سارے گناہ معاف فرما دیتے نے باوجود اس دے اللہ دے نبی جی تسی بھی ساری رات اللہ دے سامنے کھڑے رہندے جے تے اللہ دے سامنے قیام کردے رہندے جے تے فیصلہ بادیاں اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے میرے آقا نے اپنیاں نظراں ماں عائشہ دے چہرے تے گڑ دتیاں نے اور میرے آقا فرماندے نے اے عائشہ پیاری ہے مینوں رات دی عبادت تو روکن والی ہے مینوں اللہ دے سامنے قیام کرن تو روکن والی ہے اوے مینوں اللہ دے سامنے سجدے تے رکوع کرن تو روکن والی ہے عائشہ پیاری ہے میں دنیا تے آیا نہیں سا تے میرا باپ پہلے دنیا چھڑ کے چلا گیا عائشہ پیاری ہے 6 سال دی عمر سی تے ماں آمنہ بھی جدائیاں دے کے چلی گئی 8 سال دی عمر سی تے دادا عبدالمطلب بھی بے وفائیاں کر
کر گیا اے عائشہ پیاری ہے جس اللہ نے مینوں اینیاں نعمتاں عطا فرمائیاں نے اللہ نے جن نبی اور جن رسول پیدا فرمائے نے انہاں سارے نبیاں دے سیراں تے اللہ نے ایک تاج ٹکایا تے میں محمد دے سر تے اللہ نے دو تاج ٹکا دیتے نے ایک نبوت والا تاج دوسرا ختم نبوت والا تاج تے عائشہ پیاری ہے میرا دل کردا میں نماز پڑھ پڑھ کے آپ نے اللہ دے سامنے قرآن دیاں تلاوتاں کر کر کے اپنے اللہ دا شکریہ ادا کردا جاواں اے ویکھ لے انداز کیویں میرے پیغمبر دا یار آج میرے تیرے معاشرے دے اندر اللہ دا عذاب کیوں نہ آوے کیوں اس زمین تے سونیاں سجدہ کرن والا رہ ہی کوئی نہیں گیا اوے آج بے موسمیاں بارشاں کیوں نہ ہومن اس زمین تے سجدے کرن والا رہ ہی کوئی نہیں گیا اس زمین تے زلزلے تے سیلاب کیوں نہ آمن اس زمین تے اللہ دی عبادتاں کرن والا رہ ہی کوئی نہیں گیا ایک تجزیہ میں تیرے سامنے پیش کرنا چاہنا اور جی میں لوگاں دے نال اپنے تعلق بنائے نہیں تو لوگاں دے نال کالا کرنا تینوں پیکج مکن دا پتہ نہیں لگدا تینوں جناب گھنٹیاں دے مکن دا پتہ نہیں لگدا اج دے نوجواناں دیاں جناب 5-5 گھنٹیاں دیاں کالاں عورتاں دے نال میرے جان چھڈ دے سارے معاملات اور آپ نے رب دے در تے آ کے آپ نے رب دے نال ایویں کال ملایا کر آپ نے رب دے در تے آ کے آپ نے رب دے اگے ایویں رویا کر تے اپنے مالک دا شکریہ ادا کریا کر تے حالت پتہ کی ہے اوے کٹن راتاں مصلی تے میرے آقا اوے کٹن راتاں مصلی تے کھلوتیاں پیر سج جام اوے خدا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے او جڑے کنڈے حوصلہ میرے نبی دا او جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے او دعاواں نال بخشاوے شرافت اے ہو جئی ہووے اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم والا ان کفرتم ان عذابی لشدید او میرے او بندے ہو اگر قدم قدم تے میرا شکریہ ادا کرو گے تے پھر میں تانوں دنیا دے اندر بھی عزتاں تے عظمتاں تے جناب نعمتاں دے نال مالا مال کردا جاواں گا جے میرا کھا کے میریاں نہ شکریہ کرو گے میرا کھا کے تے میرے سامنے آکڑو گے پھر یاد رکھ لو ان عذابی لشدید او میرے او بندے او میرے عذاب بڑے ڈاڈے نے کبھی صحابہ دی زندگیاں تے بھی نظر دوڑائیے کہ اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے ایک ایک مہینہ صحابہ دے کر چولیاں دے اندر آگ نہیں بل دی لیکن اپنے اللہ دا گلا تے شکوا نہیں کیتا او فیصلہ بادیا اسی بڑیاں بڑیاں مہنگائیاں ویکھیاں نے اسی زیادہ دور بھی ویکھیا اسی بے نظیر دا دور بھی ویکھیا اسی نواز شریف دا دور بھی ویکھیا اسی عمران خان دا بھی دور ویکھیا اسی بڑے بڑے عروج و زوال بھی ویکھے نے اسی حکومتاں بندیاں بھی ویکھیاں اسی حکومتاں ڈوبدیاں بھی ویکھدیاں پر اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے کوئی انج دا مائی دا لال آج تک ہاتھ کھڑا نہیں کر سکدا کہ حافظ صاحب ایک دن ایسا گزریا ہوئے کہ میں رات نو درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا ہوئے میں رات نو جناب کھجوراں دیاں جناب گٹھلیاں چوس چوس کے گزارا کیتا ہوئے اور تیرے تے میرے کو اینیاں رب دیاں نعمتاں نے کہ جناب کھان واسطے ون تھونے کھانے جناب پہنن واسطے اچھے تو اچھا لباس پھر بھی اپنے اللہ دا شکریہ ادا نہیں کرتے آئیے جنہاں نے اپنے اللہ دا شکریہ ادا کیتا اللہ نے دنیا دے اندر بھی عزتاں تے عظمتاں عطا فرما دیتیاں نے میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا جان سیدنا جناب ابراہیم علیہ السلام انہاں دے بیٹے جناب اسماعیل علیہ السلام واقعہ دوست احباب نے سنے ہیں سیدنا ابراہیم علیہ السلام آئے بیوی کو پوچھیا کینج دے حالات نے
रब दी ना शुक्री कीती, अपने खामन दी भी ना शुक्री कीती। अल्लाह जुल जलाले वाली कराम ने उनका नाम सफ़ा हस्ती तो मिटा दिता, और दूसरी बीवी जिन्हें अपने मालिक का भी शुक्रिया अदा किया, अपने खामन का भी शुक्रिया अदा किया। अल्लाह जुल जलाले वाली कराम ने उनके बतन के अंदरों, उनके पेट के अंदरों इस शुक्रिया अदा करन की बरकत दे नाल अल्लाह ने आमिना दे लाल नू पैदा करके वखा दिता। तो आइए कदम कदम पे अपने अल्लाह का शुक्रिया अदा करिए। अगर शुक्रिया अदा करोगे तो मेरे ते तुहाडे खालिक दा वादा है, ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, और मेरे बंदिया कदम कदम ते मेरा शुक्रिया अदा करेगा, मैं तेन अपनिया बरकतां दे नाल, अपनिया रहमतां दे नाल माला माल करदा जावांगा। अगर मेरा खा के मेरे सामने आकड़ेगा, मेरा खा के मेरिया ना शुक्रिया करेगा, इन्ना अज़ाबी लशदीद, मेरे अजाब बड़े सख्त ने, मेरे अजाब बड़े डांडे ने। कल क़यामत दा दिन होएगा, मैं सारियां नू एक दरबार दे अंदर खड़ा कर लेना है और मैं पूछ लेना है, सुम्मा ला तुसअलुन्ना यौमा इज़िन अनिन नईम। बंदिया मैं तेनू दुनिया ते नेमतां दित्तियां, मैं तेनू दुनिया ते जवानी दीती, मैं तेनू दुनिया ते सेहत दीती, मैं तेनू दुनिया ते कारोबार ते पैसा ते बंगला ते कोठियां दित्तियां। दस इस जवानी नू कित्थे लगा के आया, दस अपने पैसे नू कित्थे लगा के आया, दस अपनी 40 साल की जिंदगी, 50 साल जिंदगी, 60 साल जिंदगी कित्थे गुजार के आया। फिर तेरे मेरे को जवाब नहीं होएगा। आ अज अपनी आखरत की फिक्र कर लै, अपने मालिक नू याद कर लै, अपने खालिक दा कदम कदम ते शुक्रिया अदा कर लै। शुक्रिया अदा करना तेरा काम है, तेरे वास्ते बरकतां दे ते रहमतां दे आसमानां तो दरवाजे खोलना कायनात दे रब दा काम है। अल्लाह को दुआ है, अल्लाह जो कुछ सुनया सुनाया अल्लाह अमल करन दी तौफीक अता फरमाए। अल्लाह अपनी रज़ा और अपने आखिरी नबी दी इत्तबा नसीब फरमाए। आमीन व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह जिस तरह तुसी हर खुतबा जुमातुल मुबारक वाले दिन अल्लाह दे घर दे नाल बढ़ चढ़ के प्यार मुहब्बत दे नाल अपना तावन पेश करते हो, अज भी सारे दोस्त अहबाब अल्लाह दी रज़ा दी खातर, अल्लाह नू राज़ी करन दी खातर ज़्यादा तो ज़्यादा हिस्सा ज़रूर मस्जिद रहमानिया दे नाल तावन करके जाओ। अल्लाह साडा सबना दा तावन करना अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। एक दो ऐलानात ने समात फरमाओ। एक साहब ने लिखा कि मेरे दादा अबू दा इंतकाल हो गया, दुआ फरमाओ अल्लाह इन्हां दे दादा जान नू जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए। और जितने असी दोस्त अहबाब तशरीफ़ लैके आया, साढ़े सारियां चो जिन्हां जिन्हां दे जो भी अजीज़ो कारब फौत हो गए ने, अल्लाह उन्हां दे गुनाह मुआफ़ फरमाए, अल्लाह जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए। एक साहब ने लिखा मेरी नानी जान बीमार ने, इन्हां वास्ते दुआ फरमाओ अल्लाह इन्हां दी नानी जान मुकम्मल सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। जिन्हां कोल अपने घर नहीं कराया दे घरां ते धक्के खा रहे ने, अल्लाह जुल जलाले वाली कराम उन्हां नू अपने घर नसीब फरमाए। इस तरह दोस्त अहबाब ने होर भी लिखा है कि बीमार ने अल्लाह तंदुरुस्ती अता फरमाए। एक और ऐलान समात फरमाओ, मदरसा अर रहीक लिल बनात हजवेरी टाउन दे ज़ेर एहतमाम 12वां सालाना इज्तिमा बड़ाए ख़वातीन 28 अप्रैल बरोज़ अतवार 11 बजे शफीक मैरिज हॉल महमूदाबाद के अंदर मुनक्किद हो रहा है। मामा बहना बेटियां दे गुजारिश है कि उत्थे पहुँचो, फ़ायदा होएगा। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना
ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. बराबर हो जाए के साथ अल्लाहु अकबर الحمدلله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا إله العالمين سارے جتنے بھی عزیز و غالب بیمار ہیں اللہ سبنا شفاء کامل عاجل عطا فرما میرے اللہ سارے جتنے عزیز و غالب فوت ہو گئے اللہ جنت کے اندر اعلیٰ مقام عطا فرما میرے اللہ سانوں کے ساری اولاد کو پکا پکا اور سچا نمازی بنا میرے اللہ ساری بیٹیاں بہناں دی اسلام دی حضرتاں دی اسمتاں دی حفاظت فرما میرے اللہ سارے نوجواناں دی جوانیاں دی حفاظت فرما اللہ عظیم کی شان والی اور بہت ایمان والی نصیب فرمانا میرے اللہ اس مسجد کو دی دنیا تک آباد و شان فرما یا اللہ تیرے بندے تیرے مسجد میں تعاون کر تیرے خدمت کر تیرے اللہ کی طرف آباد و شان فرما اللہ بڑے ہی گناہگار بڑے ہی سیاکار دنیا دار اللہ جی تو اللہ رحمت دے طلبگار اللہ سارے سکنا دے سبیلا
کبیرہ گناہ کو معاف فرما اے اللہ دنیا آخرت کے اندر اس کا عظمت عطا فرما اللہ حادثات ایکسیڈنٹ کوئی موت کو قبر حشر کے عذاب کو سب سبنا محفوظ فرما اے اللہ سارے سبنا دے کاروبار بادشاہ کو کر بتاؤ رحمت نازل فرما اللہ جنہوں کو اولاد نہیں ایک اور صالح اولاد عطا فرما اللہ جنہوں کو اولاد دیدیاں ماں باپ دا تابع اللہ کے ماں باپ دا فرما بردار بنا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. او دل کردہ صفت کراں اس پیر دی او دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی پھر کہو سبحان اللہ میں نے پتہ لگ گیا رحمانیاں والے بڑے بول دے نے آج پتہ لگنا کنہ کو بول دیو کہو ہاں سبحان اللہ اوہ دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی اوہ ایڈا نبی سونا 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 با کمال دے دنیا دے ویچ جی دی نئی مثال جے اور چودویں دے چان پامیں لکھاں ہونے خاں چودویں دے چان پامیں لکھاں ہونے خاں ایک پاسے ساڑے نبی پاک جی کھلونے خاں اور روشنی چنہ دی کٹھی ہووے خون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو اور درمیانہ قدو ہے سی نبی پاک دا درمیانہ قدو ہے سی نبی پاک دا مجلساں چو اچھا دوروں سی سے آپ دان او سونی جی پہچان ہے سی نبی سردار دی دوروں ویکھیاں سی صورت بھی چمکا مار دی میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل